والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم الأمين سبحان اللہ. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود و سلام علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا محبوب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا محمد رسول اللہ. مصطفیٰ دوہائیاں پہ گئیاں سر پلو مصطفیٰ دوہائیاں پہ گئیاں مصطفیٰ دوہائیاں پہ گئیاں رب کے سجدے خدایاں پہ گئیاں. تو جنہاں دی گٹھڑی پھڑ کے تر پیاں حق دی رایوں تے او مایاں پہ گئیاں. مصطفیٰ مصطفیٰ دوہائیاں پہ گئیاں. اللہ پاک دی حمد و ثنا اور درود نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات نذرانہ پیش کرنے کے بعد نہایت ہی ذی وقار دوستو بزرگوں آج دی عظیم بابرکت محفل پاک حافظ محمد جوید صاحب انہوں نے گھر منعقد ہے. دعا ہے اللہ پاک اس گھر نو بھی آباد و شاد رکھے اور جڑے دوست آئے نے جتوں بھی چل کے آئے نے سب دا آنا جانا اپنی بارگاہ قبول و منظور فرمائے. میں قرآن پاک دے وچوں آپ مبارکہ تلاوت کی تھی. ٹائم بھی جڑا وہ کافی ہو چکا ہے. میں بھی تہاڈی جاگن دی یعنی طریقے نالی کرنی تقریر جے تسی ستے ہوئے تو پھر کینوں سنانی جے جاگ دے ہوئے تو تانوں سناواں گا انشاءاللہ کیونکہ ٹائم جڑا ہے 11 بج گئے تو انشاءاللہ کوشش پوری کروں گا. اللہ پاک نے قرآن پاک دے وچ حسن مصطفیٰ دی بات کی تھی. ذرا اونچی کہو سبحان اللہ. اللہ پاک نے سرکار دے حسن و جمال دیاں باتاں کیتیاں قرآن پاک دے اندر. اے دسیا کہ جتنی مخلوق کائنات میں بنائی ہے نا سب نالوں سونا مصطفیٰ نو بنایا. سبحان اللہ. یہ اللہ پاک نے فرمایا قرآن کہ سونیا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ. سونیا تیرے چمکتے ہوئے چہرے دی قسم ہے. اور پھر فرمایا وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ. سونیا تیرے
تیریاں کالیاں کالیاں زلفاں دی قسم ہے. پتہ لگا اللہ پاک نے زلف دی بھی قسم اٹھائی تے مصطفیٰ پاک دے مکھڑے دی بھی قسم اٹھائی. اور یہی حسن ہوتا ہے کہ حسن جمال سرکار کا چہرہ چمکا مارتا سی اور وجود سارا مہکدا سی. سرکار نبی پاک علیہ السلام اگر کدے نہ لبدے صحابہ نو تے صحابہ مصطفیٰ دی خوشبو سونگ کے مصطفیٰ نو لب لیندے. سبحان اللہ. اتنی خوشبو سی جلوہ رسول دی. سبحان اللہ. اللہ تعالیٰ دی ذات نے سرکار دے حسن و جمال دی بات اس واسطے کیتی تاکہ سب نو پتہ لگ جائے رب دی نظر چ کو مکھڑا ہے تے مصطفیٰ دا. سبحان اللہ. سبحان اللہ. اور پھر دیکھو نبی جتنے بھی نے سارے سونے ہوتے, کوئی نبی بھی ایسا نہیں کہ جن دی کوئی دیکھو نا کسی نبی نو یا رسول نو جنہیں پاوے منیا یا نہیں منیا, جنہ مان لیا تو مان ہی لیا, جنہ نہیں منیا پاوے نہیں منیا, لیکن کسی نبی وچوں کوئی آج تک عیب نہیں کر سکیا. سبحان اللہ. بے پہلے اپنی آنکھ ویکھ, اپنے کان ویکھ, اپنی چال حال کال ویکھ, یہ نہیں کو کہہ سکیا. جنہیں بھی نہیں بھی منیا لیکن نبی وچوں کوئی عیب نہیں کر سکیا کسی وچوں بھی کوئی. تے ساڈا رسول ہے جڑا کائنات کے اندر سب تو زیادہ عظمت شان پاون والا رسول. سبحان اللہ. اس واسطے اعلیٰ حضرت عظیم البرکت الشام رضا خان بریلوی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی, سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی, خلق سے اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی, اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی, سب سے اولیٰ و اعلیٰ ہمارا نبی. اللہ حضرت نے فرمایا ہے جو نبی رسول کو شان لے کے آیا سب کچھ مصطفیٰ دا صدقہ. جس نبی نو رسول نو جو مقام ملے سب مصطفیٰ دے قدماں دے وچوں ملے. سبحان اللہ. سبحان اللہ. تے میرا نبی تے پھر آپ عظمت شان والا بن کے آیا, بلکہ سارے نبیاں نو حسن و جمال ملیا ہے تے مصطفیٰ دے حسن دی خیرات ملیا ہے جنوں جو قیامت تک ملنا ہے مصطفیٰ دا صدقہ ملنا ہے. سبحان اللہ. سبحان اللہ. سبحان اللہ. تو آؤ عزیزان مان, اے نبی پاک علیہ السلام دی بزم سجی ہوئی ہے حافظ محمد جوید دے گھر دے اندر اے 17 چک دی عظیم محفل میرے مصطفیٰ دے دیوانے نے سجائی ہے. دعا کرو کہ اللہ پاک اپنی بارگاہ وچ قبول کر لوے. اے قبولیت دی گھڑی دا ٹائم ہے, میرے نبی پاک علیہ السلام آئے, اللہ پاک نے آمد مصطفیٰ دا اعلان قرآن دے وچ کیتا کتے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. اللہ پاک نے فرمایا میں تحقیق مومنہ تے احسان کیتا ہے انہاں نو اپنا سونا رسول عطا فرمایا ہے. کتے رب نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین. سبحان اللہ. سبحان اللہ. کتے رب دی ذات نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. اللہ پاک دی ذات نے اعلان کرنے شروع کر دیتے. کتے فرمایا ورفعنا لک ذکرک, اے سونا سارے نبیوں نال بلند ذکر والا آیا. اے او رب نے محبوب عطا کیتا ہے جدا ہر ویلے رب ذکر نو بلند کرتا رہندا ہے. سبحان اللہ. میرے نبی پاک علیہ السلام دی آمد کوئی عام نہیں دی بلکہ مکہ شریف کے اندر میرے نبی دی آمد تو پہلے بہت کم ہوئے میں. میرے نبی پاک علیہ السلام دی والدہ ماجدہ آپ فرماتی نے گھر دے اندر میں کلی بیٹھی ہوئی ہوں, میں بڑی پریشان ہو گئی. ادھر جناب علی
حضرت بی بی آمنہ پاک دے بوئے دے اتے آ گیا بیبیاں دائیاں بن کے آ گیا ایک عام بیبیاں نہیں سن حضرت مائی حوا بھی آ گیا حضرت مائی مریم بھی آ گیا حضرت مائی آسیہ بھی آ گیا اور جناب علی مائی حاجرہ پاک بھی آ گیا اے بیبیاں ساریاں آمد مصطفیٰ تے مائی حلیمہ کو مائی آمنہ پاک کو لا گیا نے تیان دیاں کی پہیاں نے اسی بی بی تیری خدمت واسطے آئیاں تیری تائی بان کی آئیاں ادھر جناب علی ہر پاسوں نبیان دی آمد نبی بھی آتے مبارکاں دے پہنے حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی حضرت آمنہ دے ویڑے بچا گئے آکے جناب علی مبارکاں پہ جندے نے آج رونقاں نے لائیاں رب رونقاں نے لائیاں آج آمینہ دے ویڑے رب رونقاں نے لائیاں آج آمینہ دے ویڑے پورا مبارک دین آیاں آج آمینہ دے ویڑے میرے نبی پاک علیہ السلام دی آمد ادھر جناب علی آمنہ پاک دے گھر دے اندر دو درخت سن ایک ادھر نو چھوک گیا ایک ادھر نو چھوک گیا ایک دوجے نو کلاوے وچ رہ کے ملن لگ پے نال ایک دوجے نو مبارکاں دین لگ پے جانور بھی ایک دوجے نو مبارکاں دین لگ پے درخت ایک دوجے نو پرندے جڑے نے اڑدے جا رہے ہیں نالے ادھر ادھر مبارکاں دیندے جا رہے ہیں اللہ پاک دی ذات نے آسمان دے ستاریاں نو قریب کر دیتا اللہ پاک نے فرمایا لوکاں میں پتہ لگ جاوے رب نے آمد مصطفیٰ تے ستاریاں دی لائٹنگ کر دیتی سی سبحان اللہ جس جگہ سے اللہ کا رسول آیا اللہ پاک دی ذات نے ستاریاں نو قریب کر کے فرمایا دیکھ لو قیامت تک ایسی تسی کبھی لائٹنگ نہیں کر سکتے جو میں کر جائیں سبحان اللہ تکبیر سبحان اللہ حضور جلے دنیا تے تشریف لے آئے نا تے پوری میرے آقا دی آمد جس لئے ہوئی نا اس وقت پوری کائنات وچ ایک ایسی چمک بجی کہ سارا زمانہ ہی روشن ہو سبحان اللہ اور اس کے بعد پورا جتنوں ہوا چل دیئے مصطفیٰ پاک دیاں خوشبوواں ہوا دے نالے ادھر لگیاں جائیں سبحان اللہ اور سننے والے آندھے نے یار آج تک ایسی خوشبو کبھی نہیں آئی جنہی آج خوشبو آئی ہے اور پھر اس کے بعد جنیاں نہیں گائیاں اٹھے آئیاں سن اللہ پاک دی ذات نے انہوں نے زیادہ تو زیادہ اور شانہ تھا سبحان اللہ حضور کی خدمت کرنا کو معمولی بات نہیں سرکار کی خدمت کرنے والا جیسا بھی ہوئی عظمت پا جاتا ہے سبحان اللہ اور جناب میرے نبی پاک علیہ السلام امام الانبیاء دنیا تے تشریف لے آئے ہیں آج سرکار نے سجدہ کر لیا زمین دے اوپر اس طرح ہتھوں نکل کے زمین تے چلے گئے ہیں آپ سجدے تے پے گئے ہیں سجدے وچ کی آکھدے پے نے یا رب حبلی امتی اعلی میری امت تے رحم کر دے اجے امت بڑی کوئی نہیں دی اجے کسی نے نبی منیا کو نہیں اجے مکے والے جان دے کو نہیں یہ آن والا کون ہے لیکن جناب علی آپ دعاواں پہ کر دے نہیں امت واسطے دعاواں کر دے پہ نہیں پتہ یہ لگا رسول بن کے آئے سر امت واسطے دعاواں کر دے پہ سر اور جناب علی نالے سجدہ کر کے دسے میں سجدہ کرنا پہ آواں اے میری امت قیامت تک تسی بھی سجدے کر دے رہا جے اے میری سنت نو ادا کر دے رہا جے ادھر جناب علی میرے آقا دی آمد ہوئی ہر پاسے ہواواں معطر ہر پاسے چمکاں وجیاں روشنیاں ملائکہ جد نے ایک دوجے نو مبارکاں دین لگ پئے یار تینوں مبارک ہوئے او رب دا رسول آ گئے جدا نور بابے آدم دی پیشانی وچ چمکدا ہوندا سی اے او رسول آ گیا جے او نبی آ گیا جے جڑا معراج دی رات سارے نبیاں نو امامت کراوے گا اے او سونا رسول آ گیا جے عظمتاں تے شاناں ونڈن والا ادھر میرے آقا نبی پاک علیہ السلام ایسی نور دی چمک ماری ادھر ہر پاسے مشرق و مغرب شمال و جنوب ہر ایک نے رات نو کرنٹ ویکھیا ہر ایک نے رات نو روشنی ویکھی تے ویکھ کے کی آکھیا اج کوئی دنیا تے آ گیا جے جدی آمد
دا صدقہ رب نے رات نو بھی روشن کر دیتا ہے, رات نو معطر کر دیتا ہے, ہواواں آن لگ پیاں. ادھر جناب علی میرے آقا دی آمد ہو گئی, ہر پاسے خبراں ملن لگ پیاں. ابو جہل نے ابو لہب نو آکھیا چلو جا کے آمنہ پاک دا بیٹا ویکھیے. جس لیے ابو جہل نے انج کر کے چکیا, آکھ لگا ہیگا تے یتیم ہے, پر آمنہ نو رب نے آمنہ پاک دے گھر بچہ بڑا سونا پیدا ہویا. آج تکر میں ایڈا سونا بچہ کوئی نہیں ویکھیا, ایڈا خوبصورت بچہ, نہ ایڈا چمکن والا تے نہ ایڈا مہکاں والا بچہ آج تکر میں نہیں ویکھیا. مائی حلیمہ آمنہ پاک نے آنکھاں دے وچ سرما پانا چاہیا. ادھروں آواز آئی, ہاتھ غیر تو آواز آئی, سرمے پاون دی لوڑ کو نہیں. ماذا غل بصر وما طغى, اندی آنکھ وچ میں ماذا دا سرما پا کے بھیجیا. خوشبواں ملاون دی لوڑ کو نہیں, اینو چمکا کے بھیجیا ہے, اینو مہکا کے بھیجے. ہر پاسوں کو پتا سی. مائی آمنہ پاک دے سوچن لگ پیاں, کیونکہ آنڈیاں گوانڈیاں نے آ کے ویکھنا ہے, میں بچے نو ذرا چمکا دیاں, بچے نو ذرا کپڑے اچھے پا دیاں اور سرمے پا دیاں. جڑے پاسے جو کام کر دیاں نے روک دیتا جاتا ہے. اینو خوشبو لاون دی لوڑ کو نہیں, اینو چمکاون دی لوڑ کو نہیں, بلکہ جڑا اندر نال لگ جائے گا وہ بھی چمک جاوے گا. سبحان اللہ. میرے نبی پاک علیہ السلام دی آمد کوئی عام آمد نہیں دی. اللہ پاک دی ذات نے پوری کائنات نو لڑکی عطا فرمائے. آمد مصطفیٰ دی خوشی دے اندر پورا سال رب نے لڑکے تقسیم کیتے, اس واسطے تقسیم کیتے کہ یہ ساری کائنات کا رسول آیا ہے. جن صدقے سے میں ہر ایک شے نو بنایا ہے, جن صدقے میں ہر شے بنائی ہے, اور صدقے میں لوکاں نو لڑکے عطا فرمائے. اسے واسطے جناب علی کسی شہر نے آکھیا سب تو وڈی شان والا گیا, کوئی زبان خاموش نہ رہے. او بیلا ہی جس ویلے رسول ہے, ذرا بلند آواز نال اپنی حاضری پیش کر. سب تو وڈی شان والا گیا, اونچے رتبے پاؤں والا گیا. دو چار اگر بولو تسی بھی یار بولو, تو بھی اللہ پاک نے اسے محفل جی بٹھایا. کسی اور گڈی چ نہیں, ایکو گڈی چ بیٹھے ہو. ذرا بلند آواز نال تسی بھی حاضری پیش کر لو. سب تو وڈی شان والا گیا, اونچے رتبے پاؤں گناہگارو آؤ سب شکر دے سجدے کرو, سب سینے لاؤ والا گیا, سب سینے لاؤ والا گیا. سبحان اللہ. اللہ پاک نے اتنی عظمت عطا کی تھی, جیڑا بھی ویکھدا سی آندا سی ایہو جا بچہ میں نہیں سونا اج تک. سبحان اللہ. یار آکھے بھی کہ میں نا جس حسن دی رب قسم اٹھا کے بات کرے او کیویں تاب لے کے جگ سکدا مصطفیٰ دی, او کیویں تاب چھلے حسن مصطفیٰ دی. اللہ پاک دی ذات نے جس مکھڑے دی قسم اٹھا کے بات کیتی ہوئے, او تو مکے جس نے چلدا سی روڑے بھی کلمے پڑھدے. سبحان اللہ. ہاں جی, درخت بھی کلمے پڑھدے سن, گونگے بول پڑھدے سن مصطفیٰ دے اشارے نال. کیوں؟ اے او رسول ہے جڑا سب تو وڈی شان والا رسول. سبحان اللہ. ایک بی بی اس طرح جا رہی سی بازار چ, تے بچہ اون دے کول ایسا سی جڑا کدی بولیا ہی نہیں سی. ہاں جی, نہ سندا سی نہ بولدا سی. ادھروں سرکار لنگے کولوں تے بی بی بھی کولوں لگی, آکھن لگی میں سونے گل تے سن ذرا. فرمایا بول ماں. آکھن لگی اے جڑا میرا بچہ ہے نا اے اج تک بولیا نہیں, اے گونگا لگدا ہے. میرے آقا دی ذات نے ادھر اشارہ کیتا, فرمایا تو بولنا کیوں نہیں بھائی؟ انہیں بولنا شروع کر دیتا. ان دی ماں آگئی اے پتر پہلے کیوں نہیں بولیا؟ انہیں آکھیا پہلے میں تاں بولدا جے ہو جا کسے بلایا. سبحان اللہ. ہو جا نہ میں کسی آج تک بلایا تے نہ میں بولا, آج میں نے بلایا ہی انہیں آج تے بلاوے تے بولنا پہ. سبحان اللہ. سبحان اللہ. گونگیاں نو بلان والا گیا, گونگیاں نو بلان والا گیا, سب تو
شان والا سبحان اللہ۔ ادھر جناب علی مکے دے روایت دے مطابق گائیاں چل پیاں نے اپنے اپنے گھراں وچوں انہاں دے وچوں حضرت مائی حلیمہ پاک بھی چل پیاں نے چاچی جڑی بوئے چ نکل لگی انج کر کے بیٹھ گئی حضرت حلیمہ سعدیہ نے بڑا ٹل مارا اوتھے بابا جل بیٹھی رہی دو قدم اگے نے دو بیڑے دے وچ نے اس طرح بڑی محنت نال اٹھایا لے کے چل پیاں نے چاچی چلن دا ناں نہیں لیندی ایڈی کمزور ہو کے 61 سالی دا سال سی کسے وچ جان کونے سی حضرت حلیمہ پاک دی جڑی ڈاچی ہے اور کبھی بیٹھ جاتی ہے کبھی کھڑی ہو جاتی ہے اور باقی دیاں دائیاں اس طرح بڑی سپیڈ نال ڈاچیاں لے کے مکے شریف دے وچ چلیاں گئیاں نے جدھر جاندیاں نے کوئی بچہ 14 دا مل جاندا ہے 17 دا مل جاندا ہے لے کے آ جاندیاں نے ادھر حلیمہ سعدیہ بڑی مشکل نال ایک درخت مکے تو باہر ایک درخت آوندا سی اوتھے بیٹھ گئیاں جھٹ ٹیک لائی تے اکھاں لگ گئیاں ڈاچی بھی اوتھے بیٹھ گئی ہاتھ غیب دے وچوں آواز آئی ایتھے سٹی نہ رہ جاویں مکے ٹر جا تیرا کوئی اوتھے انتظار پیا کردا اے سبحان اللہ۔ ادھر حلیمہ سعدیہ صدقے جائیے نبی پاک علیہ السلام نے ادھر جناب علی مبارک ویکھی حضرت حلیمہ سعدیہ پھر جلدی نال اٹھیاں نے انہوں نے شربت پلایا گیا آپ فرماندیاں نے ایڈا میٹھا ٹھنڈا شربت آج تک میں نہیں سی پیتا حلیمہ پاک نے پیتا خوش ہو گئیاں اور پوچھا انہوں کو بے بابے تسی ہے کون انہوں نے آکھا چپ کر کے اماں چلی جا اے دسن والیاں باتاں کونی حلیمہ پاک ڈاچی لے کے جس نے جناب علی شہر میں داخل ہوئیاں نے جڑا بھی بوا کھڑکاؤندیاں نے آواز آندی ہے بچہ تے ہے سی فلانی دائی لے کے چلی گئی ہے فلانی دائی لے کے چلی گئی اماں جی چلدیاں چلدیاں مکے شریف دے چوک چپڑ گئیاں اوتھے میرے آقا پاک دے دادا جان حضرت عبدالمطلب کھڑے ہوئے نے انہوں نے آکھا نہیں آ جا حلیمہ مینوں تیرا انتظار سی حضرت حلیمہ سعدیہ فرمان لگیاں اے بابا تینوں کنے میرا نام دس دتا فرمایا جی 3 دن ہو گئے نے جدوں میں سو جانا آواز آندی ہے جڑی اینوں لے کے جائے گی اوندا نا حلیمہ سعدیہ ہوے سبحان اللہ تیرا چہرہ بھی بکھایا جانا ہے اندر چلے گئے آکھا لگے میاں 2-4 گلاں سن لو بچہ ہے یتیم جے ہے غریب جے کل کرو نہیں آنا جے کہ نہیں جانا اوندا باپ سر تے کونی مالدار سمجھ کے نہ لے جانا مالدار نہیں ہن حلیمہ سعدیہ نے دل چ کی آکھیا کیونکہ بچہ تے اج ملدا ہی نہیں پیا ویلی میں کو نہیں جانا جنہاں دا بھی ڈبا میں لے جانا تیسرے جا کے سرکار نبی پاک علیہ السلام دے جسے کو گھوڑے کول گئیاں نے جسے سرکار دے مکھڑے تو پردہ ہٹایا حضرت آمنہ حلیمہ پاک حیران ہو گئیاں ویکھ کے جناب علی پورا کمرہ حسن مصطفیٰ روشن ہو گیا اب پورا کمرہ مہکن لگ پیا حضرت حلیمہ سعدیہ صدقے والی جان لگ پیا آقا پاک نو چک کے آکھن لگی نہیں حلیمہ اگر تینوں یہ نہ دے ساری زندگی ایتھے غلامی کر کے اینوں ویکھدی رہی ایویں نہ تو منت کر کے بھی رہ جا حلیمہ سعدیہ نے ویکھیا سرکار نے جدوں اکھاں کھولیاں آسماناں وچ نور جا کے اکھاں نالوں لگ گیا اس طرح جناب علی کمرے نوں بھی کراس کر گیا ہر پاسے حسن مصطفیٰ دے جلوے ہر پاسے خوشبو رسول پھیل گئی حلیمہ سعدیہ سینے نال لا کے آکھن لگی جی کردا میں تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دسدا سبحان اللہ ذوق نال پڑھ ذرا تجھی کردا میں تینوں ویکھی جاواں جی کردا میں تینوں ویکھی جاواں تیرے وچوں رب دسدا کبھی تیرے تو نہ نظر ہٹاواں تیرے وچوں رب دسدا حضرت آمنہ پاک بیٹھیاں ہیں آکھن لگی نہیں اماں اے بچہ مینوں دے دیو میں دائیاں لین واسطے آ گئی ہوں انہیں آکھا تیرا نام کی ہے انہوں نے آکھا میرا نام حلیمہ سعدیہ انہیں آکھا ٹھیک ہے بی بی مینوں بھی پتہ ہے تو ہی لے کے جانا ہے حلیمہ پاک نو نبی پاک علیہ السلام نو تھما دیتا گیا کہ تو حلیمہ سعدیہ بوئے کول گئیاں نے آمنہ پاک نے پھر ہوئی آواز ماری آپ فرماندیاں نے نہیں حلیمہ ذرا ٹھہر جاؤ آخری باری ویکھ رہے دے پتہ نہیں انہیں پرت کے دوبارہ قدم آنا ہے اس طرح چکیا تو کیا کھانا کی وشالہ نظر نہ لگے تینوں غیر دی وشالہ نظر نہ لگے تینوں
غیر دی تے تو جوانی چڑھے خیر دی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ذرا اچھی آنکھو سبحان اللہ حضرت علی ٹائم بھی وہی ہویا جاندہ ہے جدوں آمد مصطفیٰ ہوئی سی ادھر جناب علی مائی حلیمہ پاک سوچن لگ پیاں اے بچہ میں نے پتہ نہیں دیندے بھی نہیں کہ نہیں انہاں دے تے اپنا ہی کچھ نہیں بندا پیا ادھر جسے حلیمہ پاک نو بچہ مل گیا جلدی نال انہاں دے مکان چوں باہر نکل گئیاں ویڑے چوں باہر نکل گئیاں انہاں دا خاوند بیٹھا ہویا سی جڑے ویکھیا تے ڈاچی بھی بیٹھی ہوئی ہے ڈاچی نو اٹھاون دا نام لیا حلیمہ سعدیہ بیٹھ گئیاں نے بچہ جڑا سی نبی پاک علیہ السلام نو وچکار بٹھا دیتا اگے جڑے نے خامد بیٹھ گئے پیچھے مائی حلیمہ بیٹھ گئیاں وچ نبی پاک نو سرکار نو وچکار بٹھا دیتا گیا اور جس نے جناب علی ڈاچی نو آکھیا نہیں اٹھ ٹر اس محلے چ ذرا پرا چلی جا کوئی گھردیاں دا پتہ نہیں لگدا پیا ہو سکدا ہے سالے کو واپس ہی نہ لے لین ادھر جناب ڈاچی نو بڑا ماریا کٹیا لیکن ڈاچی آنکھیں نہ لگی ڈاچی اٹھن دا نام نہیں لے رہی ڈاچی آنکھیں لگی یا مولا کریمہ یہ ایڈی لمبی زبان دے دیتی ہوں اج ذرا مینوں بولن دی بھی توفیق دے انہاں میں دساں میں اٹھدی کیوں نہیں میں ٹردی کیوں نہیں تینوں پتہ ہے اللہ ہر شے تے قادر ہے اللہ پاک چاہے تے بندے نوں نہ بولن دے جے بلاون تے آ جاوے نبیاں دے سردار دے سامنے روڑے بھی بول پیندے اگر اللہ بلاون تے آ جائے ہر شے بول پیندی ہے اللہ اگر بلاون تے آ جائے درخت بھی سرکار نال گلاں کر لیندے نے چن بھی سرکار دی تابعداری کر لیندے سورج بھی نبی پاک دا حکم ماندا ہے ہر ایک شے نے من کے وکھایا ہے ہن جناب علی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام اودوں ڈاچی بول کے آکھن لگی نہیں حلیمہ سعدیہ مینوں کیوں مارنی پئی ہے کس واسطے مارنی ہے میرا گناہ کی ہے انہیں آکھیا تو اٹھدی کونی اس واسطے تینوں مارنی پئیاں مینے بھی تانے بھی دینی پئیاں ڈاچی آکھن لگی جے اج میریاں چالاں ویکھنیاں جے جے اج میریاں رفتاراں ویکھنیاں جے اینوں اگے بٹھا دیو بچے نوں میں ہنے تانوں رفتاراں وکھا دینیاں ہنے میں چالاں وکھا دینیاں ادھر بی بی حلیمہ آپ فرماندیاں نے ہلے جی حارث صاحب خاوند دا نام سی حارث کہن لگیاں لو اینوں اگے بٹھا لو اس طرح کر کے تے ویکھنے بھلا کی بندا ہے جس لیے اگے بٹھا دیتا ڈاچی پوری طاقت نال اٹھی کنج کر کے چلن لگ پئی اینی دوڑی اینی بھجی جڑی اگے گائیاں جاندیاں پیاں سن سارے نوں کراس کران لگ سبحان اللہ حسن بے مثال ویکھ کے آمینہ دا لال ویکھ کے ہے ذوق تے پڑھو سرکار دی نعت ہاں جی پڑھو گے جڑے پیچھے بیٹھے نے انہوں اگے نہ لے گئے تے پچھلے نوں اوتھے وہی بول پیندے نے ذرا او بولدے نہیں ذرا تبادلہ نہ کر لیں تاکہ اگے والے بابا چھتی بول پیندے نے سرکار کی ناز خانی ضرور کرو جن نے بھی کیتی ہے اللہ نے انہوں ضرور عظمت دیتی ہے سبحان اللہ ایک باری جو دی ہو سبحان اللہ کہو سبحان اللہ دیکھو میں کہنا کمزور ہے تو میں بولنا پھر لیکن تسی ایڈے طاقتور ماشاءاللہ نوجوان صحتاں ویکھو تے میں ویکھاں تے میرے نال سارے تسی یعنی کہ صحت والے ہو پر میں ویکھو کہ میں بولنا تسی بھی سرکار دی نعت ایویں بولو تاکہ اللہ پاک تانوں کوئی عظمت عطا فرمائے سبحان اللہ حسن بے مثال ویکھ کے آمینہ دا لال ویکھ کے دائیاں سب حیران رہ گیاں چال ویکھ کے بڑے بولے جبھی حق ادا کر دیتے ہیں آج تجھے سامنے لیکن یہ ضرور ہے کہ بار بار تو انہوں نے آکھیا بھی نہ جائے گا کیونکہ نہ بار بار بھی نہیں آکھیا جا سکتا ہو سکتا تسی بول دے نہیں پائے وہ ہور نہ مسئلہ بن جائے کیونکہ سرکار کی ناچ کیا گیا بولو تسی نہیں بولے پھر ہو سکتا ہے رب ناراض ہی نہ ہو جائے اس واسطے بس ہن تسی جڑے حال وچ بیٹھے رہو جنوں چاہیے کو مرتبہ بولے جنوں نہیں چاہیے چپ کر کے بیٹھ رہے میرے کسی گل دے نال کوئی غرض نہیں نہ ہی ہن میں اگے یہ
ایک چیز تو آخری کہ سبحان اللہ کو یا ماشاءاللہ کو ناد پر جو کوئی کرنا ہی کر میں تے آپ صاحب نے بلایا میں اپنی ڈیوٹی پوری کر کے ڈول جانا ہے ہم جناب علی آمینہ دلال ویکھ کے آمینہ دلال ویکھ کے بلال نے بھی کلمہ پڑھ لیا آقا دا جمال ویکھ کے آمینہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمینہ دلال ویکھ کے سبحان اللہ یمنی با ایمان ہو گیا آقا دا جمال ویکھ کے آمینہ دلال ویکھ کے سبحان اللہ بڑا میں حیران ہو گیا تو آقا حال ویکھ کے سبحان اللہ سبحان اللہ سرکار دی ڈاچی چل پئی ہے اگے جا رہی ہے ساریاں نو کراس کر دی جا رہی ہے حلیمہ پاک دی ڈاچی دا مقصد کی ہے میں کسی دی کنڈ نہیں ہون دینے میں ساریاں نالوں اگے جاواں گی ایک ڈکائی کہن لگی نکی گل حلیمہ تیری ڈاچی جڑی آن والی سی او تے بڑی کمزور ہے مکے وچوں کسے نال وٹا کے تے نہیں لے آئی آپ فرماندیاں نے نہیں میں کسے نال وٹا کے نہیں لے آئی او تے نبیاں دا سردار بٹھا کے لے آئی سبحان اللہ ایک آنکھن لگی کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے تیری دنیا دی دولت چھپائی جانی ہے کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی آپ فرماتے نے گل سنونی نہیں جندی کوئی نہیں مثال بے مثال لبیا مائی آمنہ دی گودی وچوں لال لبیا اسے لال نو میں ڈاچی تے بٹھائی جانی تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی سبحان اللہ ماشاءاللہ حضرت سبحان اللہ اور صاحب نے کیا انداز ماشاءاللہ بڑی اچھی طرز سے نات بڑے اچھے خوش ہو کے پڑھ دے پہنے سرکار دی نات ایویں پڑھی دی خوش ہو کے سبحان اللہ اور جناب علی سرکار دی ڈاچی پھر ڈھونڈنا بھی انہیں چلی انہیں ٹری ہر شہر نو کراس ہواواں نال گلاں کر دی جا رہی ہے ادھر جڑا درخت سکا ہوندا ہے اور سرکار کولے لنگدے نے ہرا ہو کے نبی پاک علیہ السلام دی مبارک آمنہ پاک نو حلیمہ پاک نو دیندے نے اماں تینوں مبارک ہوے سونا رسول لے کے لگی جانی ہے ادھر جسے آمنہ پاک نبی پاک علیہ السلام دی اماں جان حضرت حلیمہ کار لے گیا نے دودھ دا گھر وچ کوئی انتظام نہیں کسی قسم دی کوئی کیونکہ ہر شہر دے تے تحت سالی سی کسی پاسوں دودھ نہیں سی ملدا حلیمہ سادیاں نے سرکار نو چار پائی تے لٹا دیتا اپنے خامد نو آکھیا ایتھے بیٹھ جاؤ میں ہنے کسی پاسوں تھوڑا جا دودھ لے کے آواں گی ایک پچھڑ نہیں جائیدہ جنہ دودھ چاہیدہ میرے نال گل کر حلیمہ سادیہ پیشاں بڑیاں جسے ویکھیا تے دودھ تیار کھڑا ہے تا اپنے چویا برتن بھریا گیا فرمایا وے پترو دوجا برتن لے کے او بھی بھریا گیا تین چار برتن لے آندے بھرا گیا اخیر حلیمہ دے برتن مک گئے نے پر بکری دا دودھ نہیں پیا سبحان اللہ تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ یعنی کہ بکری دا دودھ اوویں ہی ہے برتن سارے بھرے گئے نے کلیمہ سادی اپنے بچوں کو کہندی ہے کہ جاؤ باہر جا کے اعلان کر دیو جنہاں نوں دودھ چاہیدا ہوے سارے گھروں آ کے آ جائے سبحان اللہ تے انج کر کے نا دو پاسے لینا لگ گئے برتن پھڑے نے بڑا کسی دے کو لگتی آیا کوئی چھوٹا آیا لے کے اعلان کیوں ہو گیا بھی جنہ چاہیے لے دو کسی نے بڑا برتن چھوٹا برتن پھڑیا تے حلیمہ پاک دے بوئے کے دو لینا لگ گئے
पता लगा जिथे सरकार होवन उत्थे मंगते आ जाते हैं, जिथे सोना रसूल होवे उत्थे मंगते आपे ही चल के आ जाते हैं। उन्होंने पता होंगे इत्थे उसने मुस्तफा दी खैरात वंडी। सुभान अल्लाह। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के सदके दे नाल पूरे घर दे विच बहार आ गई, पूरे घर च निखार आ गया ते सारियां गायां दियां सानू ये नहीं समझ आई हलीमा तेरे घरों अज दुध दियां नहरां किवें चलियां। आप फरमाते ने तुहानू नहीं पता मेरे घर अज रहमत अल्लाह आलमीन आ गए, मेरे घर रहमतां आ गईयां ने, मेरे घर बरकतां आ गईयां ने। इत्थे जो कुछ रब दियां रहमतां ने मेरे घर अज डेरे ला। सुभान अल्लाह। इधर रात हुई ते लाइटां निकलियां रोशनदान चो बाहर ते पूरे बनु साध नूं रोशन कर दित्ता ते दाइयां अंडना वालना वेख के आखन लगियां हलीमा नूं रोको नहीं हैगी गरीब है, इन्हूं कहो कि इस तरह दे इंतजाम ना करे रात नूं, ये रोशनी का इंतजाम ना करे, दिया बुझा के ना करे रात नूं। उन्होंने सिर इस तरह कंधों चुके, उन्हें आख्या भैन जरा गल सुनी, उन्हें आख्या दसो, उन्हें आख्या तू अगे गरीब है ये दीवे ना बालिया कर। उन्हें आख्या खुदा दी कसम चुकियानिया मैं दीवा नहीं बालिया मुस्तफा दा हुसन चमका पिया। सुभान अल्लाह। सरकार दे हुसन दी चमक लगदी पई, मैं नहीं दीवा बालिया, मेरे को तो कोई भी ऐसा इंतजाम नहीं दीविया वाला। आज सोना रसूल घर जाया पिया, पूरी कायनात ही मुनव्वर रह गई। सुभान अल्लाह। मेरे आका की जात आए, हर एक शहर ने मनिया के सोना रसूल आया। इधर जनाब हलीमा सादिया नबी पाक अलैहि सलाम जिले टुरन जो गए ना थोड़े जे ते दिल कीता कि मैं बाहर जरा देखा की गए ते मिले ना। सरकार बाहर दी बाहर किते निकल गए ते हलीमा सादिया बड़ा लभदी रही, बहुत लभा, अखीर रोमन लग पई। बच्चों नूं कहंदी वे पुत्रो दूरों नेड़े जाके पता करो अपने घर तो अमानत आई किते खरीद ना जाए, कोई ना लभे। अखीर सरकार चलते चलते जिसे आपे घर आए ना हलीमा सादिया बह के आखन लगी सोनिया दूर ना जाया कर किते गुम हो जाएगा। आपने फरमाया अम्मा चंगी तरह गल सुन ले, सारी कायनात ने मेरे विच गुम हो जाना है, मैं किसी च गुम नहीं हो सकता। आसमान वाले भी मेरे च गुम हो जाने ने, जमीन वाले भी मेरे च गुम हो जाने ने, सारे मेरे आशिक होने ने, मैं किते गुम ना लभ्या करो, मैं नहीं किते भी गुम हो सकता। सुभान अल्लाह। हुण हलीमा सादिया दे जेड़े सन ना बच्चे बाकी बकरियां चराने सन बाहर, उन्हां इंज कीता अम्मा आख लगे अम्मा सरकार नूं कहो साडे नाल चलन करन हैं, सारे नाल बकरियां चारन जाके ते असीं वेखण वास्ते घर बहाने नाल आने आ, ये साडे कोल होवेगा सारी दिहाड़ी बकरियां चरावांगे, इहनूं भी वेखांगे ते बकरियां भी चारांगे। उन्हें आख्या पुत्र इवें नहीं मैं नहीं आउण देना, क्योंकि मैं तुसीं लै गए हो सकता कोई नुकसान हो जाएगा, मैनूं डर लगदा, मैं अमानत लैके आई हां, ये अमानत मैं वापस भी करनी है। बच्चा ने आख्या मां ठीक है असीं इवें ही चले जाने आ। जिसले चले गए जिसले जंगल भी आ बहन विच गए ने की होया, एक शेर आया उन्हें जल्दी नाल बकरी चुकी लैके जंगल विच वड़ गया। बच्चे दौड़ के घर आ गए ने, अम्मा वड्डी बकरी अपनी शेर चुक के लै गए। हलीमा सादिया रोहन लग पईयां क्योंकि मगर तो नहीं सी जा सकदियां, उत्थे बैठ के रोहन लग पईयां। इमाम लंबिया ने फरमाया अम्मा तेरियां अखां च मैं ते प्यार वेखिया सी, तेरियां अखां विच बहार वेखी सी, अम्मा तेरियां अखां च आंसू किवें आ गए ने, मैं ते बाहर निकलना जिन्ना कोई मर्जी रोंदा पिया होवे मैनू वेख के हसन लग पैंदा है। अम्मा जी तू मेरी मां होके रोहन लग पई है, चुप कर जा के गल सुनाओ। आख लगे वे पुत्र अपनी वड्डी बकरी शेर चुक के लै गए ने, इस वास्ते मैं रोही नहीं हूं। मेरे आका ने फरमाया अम्मा चलो एक बकरी टुर गई है कोई ऐसी गल नहीं। उन्हें आख्या वे पुत्र इन्हां बकरियां नूं हुण शेरां नूं मुंह लग जाएगा, ये रोज दी एक बकरी लियाणगे अपना इज्जत खत्म हो जाएगा। उन्हें आख्या सरकार ने फरमाया अम्मा या चुप कर जाओ या नाल मेरे चल मैं तेनों हुणे बकरी लिया देना। अम्मा हलीमा ने फरमाया किवें लियाएगा? आपने फरमाया जरा मेरे नाल चल, इंज बांह फड़ ली जंगल वाले लैके टुर गए। जिसले पहाड़ियां आ गई आपने फरमाया नहीं अम्मा तू इत्थे खड़ी हो जाए, इस पहाड़ी दे उत्ते तू बड़ी डरदी पई है, मैं तुझी पहाड़ी ते खड़ा हो जाना। इस तरह करके जंगल वाले मेरे आका की जात ने चेहरा मुबारक कर लिया। आपने फरमाया जंगल दे जानवरों छेती छेती आ जाओ, तुहानू अल्लाह दा रसूल पिया बुलांदा है। सुभान अल्लाह।
ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾਹ ਦਾ ਰਸੂਲ ਪਿਆ ਬੁਲਾਉਂਦਾ ਜੇ, ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਪਿਆ ਬੁਲਾਉਂਦਾ ਜੇ, ਜਰਾ ਛੇਤੀ ਨਾਲ ਆ ਜਾਓ। ਇਧਰੋਂ ਜਨਾਬ ਅਲੀ ਇਧਰੋਂ ਵੀ ਜੰਗਲ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸ਼ੇਰਾਂ ਦੀਆਂ ਡਾਰਾਂ ਕੋਈ ਇਧਰੋਂ ਆ ਰਹੀਆਂ ਨੇ, ਕੋਈ ਅੱਗੋਂ ਆ ਰਹੀਆਂ ਨੇ, ਹਰ ਪਾਸਿਓਂ ਸ਼ੇਰ ਜਮਾ ਹੋਣ ਲੱਗ ਪਏ। हजरत हलीमा सादिया हैरानगी च पैन लग पई और जेड़ा भी शेर आउंदा है इंज पूछल हलाउंदा है जिवें मालिक दे सामने राखवा जानवर मोहब्बत का इजहार करदा है। अखां भी सारे चुका के बैठे ने, बिल्कुल अपने आप नूं मिटा के बैठे ने। हलीमा सादिया हैरानगी च पै गई, अजे ते छोटा जा बच्चा है, शेर वे कितना हया पे करदे ने, जदों वड्डा हो जाएगा उदों इहदा मकाम की होवेगा। सुभान अल्लाह। इधर जनाब अली शेर सारे आके बैठ गए। मेरे आका ने फरमाया आग जंगल दे जानवरों जी असी सारे ही आ गए हैं। फरमाया हुणे दसो साडी बकरी कौन ले गया? सारे खामोश हो गए, सारे चुप हो गए, सारे दे वजूद कंबन लग गए। मेरे आका ने फरमाया बोलते क्यों नहीं दे? और जंगल दे जानवरों ए दसो साडी बकरी चुक के कौन ले गया? इधर जनाब एक शेर बोलिया, आखन लगा जी ए चुक के ते लियाए ए नहीं, लेकिन इन्हां चुकन दा मशवरा मैं दिता सी। उन्होंने आख्या कि मैं इन्हां सारे शेरां एक दिन मेरे नाल आके मशवरा किया, आखन लगे सोना रसूल आ गया, किन्ने दिन हो गए ने साडे इलाके में आ गए, क्योंकि उनकी खुशबू दसदी है और सोना नबी आ चुके हैं। असीं आने लोकां ते वेख्या, परिंदियां भी वेख्या, लेकिन असीं शेरां अजे तिकर नहीं वेख्या। मैं इन्हां नूं मशवरा दिता जे अगर उन्होंने वेखना चाहते जे कि उनकी बकरी चुक लो, छुड़ाना है नाले तुसीं वेख्या जे नाले मवी वेख। सुभान अल्लाह। इस वास्ते मैं मशवरा दिता सी, हुजूर मैं मशवरा दिता सी, ये वेखना चाहते ने। मेरे आका दी जात ने फरमाया ओ शेरो जरा शेर चुक लो, सिर चुक के ते मैनू वेख लो। सारे शेरा वेख्या, खुश हो गए। फरमाया हुण साडी बकरी लै के आवो। 3-4 शेर तुर पए ने, बकरी जिथे खड़ी कीती सी लिया के इस तरह के बकरी नूं आखण लगे नी चल नी बकरीए तेरे मालक आ गए ने, तेरे वारिस आ गए ने, तेरे घर दे आ गए ने, चल अगे अगे बकरी दे पीछे पीछे शेर 10 वेखते सही, अज तक इंज नहीं हो सकता। अगे बकरी होवे पीछे शेर होवे ते बकरी नूं कुछ ना कवे, पर जे सरकार दी बकरी होवे तो शेर ओदा भी हया करदा। एक आंदा एक शेर कहंदा वह बकरी टुरदी किवें कि रोब नाल टुरदी है। उन्हें आख्या रोब वाले रसूल दी जो बकरी। सुभान अल्लाह। हैं पता ही चलिया कि सरकार दे वेले दी बकरी होवे ओनू शेर नहीं कुछ कहंदे ते क़यामत वाले दिन मुस्तफा दे गुलाम नूं दोज़ख में। सुभान अल्लाह। अगर उथे बंदा क्योंकि गुनाहगार जुए, लेकिन मुस्तफा बकरी छुड़ाने वास्ते जा सकते ने, उम्मती छुड़ाने वास्ते नहीं जा। हुजूर बकरियां छुड़ाने वास्ते नहीं आए, अपने उम्मतियां को दोज़ख तो बचाने वास्ते आए हैं। मेरे आका की जात इमामुल अंबिया क़यामत दे दिन पता लगेगा जेड़े मुस्तफा पाक दे होणगे ना उस सरकार दी सिफारिश नाल जन्नत टुर जाणगे। हाँ जी, क्योंकि कोई ऐसे भी पापी होने ने जिन्हें नहीं बख्शीना, जिन्हें तौहीने मुस्तफा करनी है, जिन्हें तौहीने रसूल करनी है, कि कोई किसी सहाबी दी तौहीन कर रहा है, कोई अहले बैत दी कर रहा है, कोई खुद मुस्तफा पाक दी कर रहा है, उन्हां दी निजात ना इस दुनिया च ना आखिरत दे विच ओ सरकार ने ओ लिजाने ने जे सरकार दे उत्ते दरूद ओ सलाम दे नजराने पेश करन ते नाले 5 वक्त दियां नमाज़ां भी पढ़ नमाज पढ़ते ना माशाल्लाह, के बिचों नहीं पढ़ते ना मैं आखना हाँ जी हाँ जी अल्हम्दुलिल्लाह हैं। कई तो बाबा माशाल्लाह असी वेड़े 5 टाइम के नमाजी होंदे ने ते बड़े खुश होंदे ने कि रब दे करम ने साडे ते कि असी भी मसीते टुर जाने। सुभान अल्लाह। जिस नबी दे घर दी बकरी होवे ओ एडी अजमत वाली है कि शेर ओदा हया कर दे हैं ते क़यामत वाले दिन उम्मत मुस्तफा दा रब कितना हया करे हैं। शुक्र कर अल्लाह पाक ने सानू अपना यार अता किया, सोना रसूल अता फरमाया। हाँ जी, इस वास्ते सदा वसदा रबे तेरा गवारा या रसूल सदा वसदा रबे तेरा गवारा या रसूल
اچھی آواز نال تسی بھی نال کھانے کر لو یا رسول اللہ ساڈا عقیدہ ہے عقیدے کا اظہار کر لو صدا وسدا رہے دوارا یا رسول اللہ خدا نو تو خدا تیرو پیارا رسول اللہ خدا نو تو خدا پیارا یا رسول اللہ صدا وسدا رہے تیرا دوارا یا رسول ایک پیارا پورا ہو گیا دعا ہے اللہ پاک ساڑھے ساتھیوں اپنی بارگاہ علی قبول و منظور فرمائے سب دوستوں کا دور و نزدیک تو جو بھی چل کے آئے ہیں اللہ پاک سب بھی حاضروں اپنی بارگاہ شرف قبول فرمائے اللہ پاک سب نو نبی پاک علیہ السلام دی رحمت کا صدقہ نوازے اور سب دے گھراں چ خیر و برکت فرمائے جو کوئی بیمار بیٹھا اللہ پاک اس نو شفا عطا فرمائے اور جو کوئی لاچار مجبور بیٹھا ہے اللہ پاک اس کو بھی چھوڑیاں رحمتاں نال بھرپور فرمائے جو کوئی بے اولاد بیٹھا ہے اللہ پاک اس نے سرکار دے میلاد شریف دا صدقہ نیک تے صالح اولاد عطا فرمائے ہمارے